او قسمتاں والیاں ماواں نے بس میرا سلام ہے گل مکن لگی جناب او قسمتاں والیاں ماواں نے ایسے لوگاں دا اللہ دے بہاں بڑا مقام جے او قسمتاں والیاں ماواں نے لوگو پتر جنہاں دے کاری نے او قسمتاں والیاں ماواں جے لوگ پتر جنہاں دے کاری نے او باپ مقدراں والے نے او باپ مقدراں والے نے پتر جنہاں دے پڑھ دے بخاری نے او باپ مقدراں والے نے پتر جنہاں دے پڑھ دے بخاری نے پر رکھ دے حدیث دا ترجمہ پر رکھ دے فرشتے پیراں تھلے اے عظمتاں نے قرآن دیاں واہ شانن بھی سلطان دیاں ایک جملہ اور کہنا چاہنا حافظ قرآن دے ماپیانو قاری قرآن دے ماپیانو رب عزتاں خوب عطائے گا پھر ممبر نورانی اچھیاں تے پھر ممبر نورانی اچھیاں تے رب عزتاں نال بٹھائے گا پھر ممبر نورانی اچھیاں تے رب عزتاں نال بٹھائے گا رب عزتاں انہاں نو دیندا جے جڑے قدراں کرن قرآن دیاں وا شانن بھی سلطان دیاں اللہ ذو جلال اللہ قرآن سننا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر